جے من میلئی تاں مڑ نہ لم، بے شک ویہڑا مسیتاں دا۔ نیت بندے دا بیج ہوندے، خدا واقف اے نیتاں دا۔ قبر دا ڈر جے رکھدا ہیں تاں وت کوڑے دی سنگت چھڈ۔ شبر بندے نوں رب دیندے، صلہ سچیاں پریتاں۔ ترٹ ونجنا ای یار حیاتی دا، مضبوط کمند نہیں رہنا۔ شاباش۔ ترٹ ونجنا یار حیاتی دا، مضبوط کمند نہیں رہنا۔ بت دھوڑو دھوڑ ہو ونجنا اے، تیری خواہش پسند نہیں رہنا۔ تیرا اصل ٹکانا ہور کدائیں اے، اتھے توں پابند نہیں رہنا۔ تیرے شبر ویراگی لگدیاں نوں، تیرا وہم ووند نہیں رہنا۔ مہربانی۔ ووند نہیں رہنا، کیا بات ہے۔ ووند نہیں رہنا۔ واہ بھائی واہ۔ بھائی جان، منگی دعا کر مردیاں ہو جاوے دیدار حضور دے مکھ دا۔ مکھ دا۔ نت گاون سندا سائیں وینا، توں جھٹ نہیں سہنا دکھ دا۔ توں دیس تے آیا جھٹ پل کن، تیری زندگی اے سایہ رکھ دا۔ تینوں پائے گئے اپنے پیٹ دے مرنے، اللہ وارث ہوندے ای بھکھ دا۔ بس دو شعر ہور، بس زیادہ تکلیف نہیں دینی، کیونکہ ہر بندہ ہی نہیں اوہ گچ بیٹھا ہے۔ تے اوہ گچ جس لے بندہ ہووے نا، مڑ بھاویں کجھ ہوندا پیا ہووے، اس دا اثر ہی کوئی نہیں ہوندا۔ کدی نازش بھرا، تیرے ویکھن تے تیرے جی کرن دے نال جداں کھتیاں ویکھ کے کھوہ جکدا، اوداں چھیں ویہاں ساہ جیہا بھا ہا۔ واہ، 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 واہ۔ بھائی ندیم۔ کھتیاں ویکھ کے کھوہ جکدا ہے۔ ہاں، جداں کھتیاں ویکھ کے کھوہ جکدا، اوداں چھیں ویہاں ساہ جیہا بھا ہا۔ ددھ لوٹیاں نال پیویندا ہا، کدے وکدا سیر تے پا۔ وڈے ہک دو ہوندے ہن وڑیاں اچ، ہوندا اتنا شبر حیا ہا، اس ویلے قدر ریائے دی دھی دا ہوندا اپنی وانگ سبھا۔ واہ شبر، واہ بھائی واہ، کیا بات۔ جداں کھتیاں ویکھ کے کھوہ جپدا، جداں پیدل ملنیاں ملدے ہن، بندے تک رکھ لیندے ہن دھوں دی۔ بنے کئی نہ ہوندے بیلیاں دے، گل کائی نائی میں تے توں دی۔ مہمان کھلو گئے آونوں ونجنوں، اچی کوٹھی بنی اے جوں دی۔ تریں مرلے شبر قد پے گئی اے ساج بھراواں دوں۔ جداں کھتیاں ویکھ کے کھوہ جپدا، اوداں چھیں ویہاں ساہ جیہا بھا ہا۔ ددھ لوٹیاں نال پیویندا ہا، کدے وکدا سیر تے پا ہا۔ واہ شعر واہ۔ وڈے ہک دو ہوندے ہن وڑیاں اچ، ہوندا اتنا شبر حیا ہا۔ اس ویلے قدر ریائے دی دھی دا ہوندا اپنی وانگ سبھا۔ ٹھڈ گھتی ای استاد سیال، ٹھڈ گھتی ای ہاں اچ بعد مدت دے، سد دکھ دا سن کے ہٹ آیا ایں۔ واہ، واہ، شبر واہ۔ ٹھڈ گھتی ای ہاں اچ بعد مدت دے، سد دکھ دا سن کے ہٹ آیا ایں۔ میں گھل گیا ہاں، من اتنا دس، او شاہی دیاں شوکاں سٹ آیا۔ میں مڑ تن اپنی گزر سنیساں، توں جو اتنا عرصہ کٹ آیا ایں۔ سائیں بن کے شبر دے سر تے آیا یا دکھ اچ مارن وٹ آیا۔